السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، سکیدے دا دوسرا پارٹ اور باقی جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، میرے واٹس ایپ نمبر تے سینڈ کر دیو PDF جنہوں مل گیا۔ اور نویں سٹوڈنٹ واسطے بئی کورس چینج کوئی نہیں ہویا، ایہی کورس اے، ایہدے وچوں ہی ایگزام آؤندا اے اور پورے دا پورا کورس فری اے اور پورے دا پورا کورس ایتھے موجود اے، ٹھیک اے۔ تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے دی۔ ایپلیکیشن ویب پتن تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے دی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تاں فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے او، ٹھیک اے جی۔ اچھا جی، کچھ ویڈیو جیہڑیاں نیں اوہ انگلش وچ آ جاندیاں نیں، اوہ اوریجنل آواز انگلش نہیں اے، ویسے کوئی آٹومیٹکلی کچھ ہو جاندا اے۔ اوہدا طریقہ کار کی اے؟ جدوں ویڈیو پلے کردے او تے اتے آپشن آوے دا، ویڈیو پلے کر کے اتے سیٹنگ والا آپشن آوے دا، اوتھے جا کے تسی جیہڑا آڈیو والا آپشن آوے دا، اوہدے وچ تساں چینج کر لینی اے، ٹھیک اے۔ تے چلو جی، باقی سوال ویکھنے آں۔ 16 number, per poter stipulare una polizza assicurativa، کہندا انشورنس دی پالیسی دا اوہ کنٹریکٹ کرنے دے لئی، contro il rischio di incendio، جیہڑا اگ والا ہوندا اے، occorre، ضروری اے، che il veicolo sia munito di apposito meccanismo، وی گڈی نوں خاص اوہ سسٹم لگیا ہووے، staccabatteria automatico، جیہڑا آٹومیٹک بیٹری نوں چھڈ دیندا اے، falso۔ اچھا جی، اوہدا مطلب کی اے کہ اگر تسی اپنی انشورنس کوئی ایسی کروانا چاہندے او جیہدے وچ تہاڈی گڈی نوں اگ لگے یا چوری ہو جاندی، چلو اگ دی گل کر لیندے آں کیونکہ اگ دی کر رہیا، کہ اگر تسی ایہہ کنٹریکٹ کروانا چاہندے او کہ ساڈی گڈی نوں اگر اگ لگ جاندی اے تاں سانوں انشورنس پیسے دیوے، ٹھیک اے۔ ایہہ کہندا اے کہ اوہ کنٹریکٹ کروانے دے واسطے ضروری اے کہ تہاڈی گڈی وچ اوہ سسٹم لگیا ہووے وی جدوں اگ دا خطرہ ہووے تے گڈی دی جیہڑی بیٹری اے اوہدے توں آٹومیٹکلی تاراں اتر جان خود ہی۔ تے فیر کہندا تاں تسی ایہہ والا کنٹریکٹ کروا سکدے او، نہیں تے نہیں کروا سکدے۔ اوہدا کہن دا مطلب ایہہ اے، ٹھیک اے جی، falso۔ 17 نمبر، اچھا جی، ایہہ وی pennello جیہڑی اے امپورٹنٹ اے وے، اگے وی بڑی واری دسیا اے، ایگزام وچ آؤندی اے، ٹھیک اے۔ Il segnale raffigurato، ایہہ نشان دکھایا گیا اے، può essere preceduto dal segnale diritto di precedenza، کہندے diritto di precedenza والے نشان توں پہلاں ہو سکدی، vero جی، کیونکہ ایہہ نشان مین سڑک اتے لگے آ۔ 18 نمبر جی، delineatore آ گیا۔ Il delineatore raffigurato، ایہہ delineatore دکھایا گیا اے، è posto ai lati delle gallerie a senso unico، کہندے جیہڑی گیلریاں senso unico نیں، انہاں دیاں سائیڈاں تے لگے آ، vero جی۔ 19 نمبر، la distrazione del conducente، کہندے ڈرائیور دا دھیان ہٹدا اے، può essere causa di incidenti، ایہہ ایکسیڈنٹ دی وجہ ہو سکدا اے، vero۔ 20 number, nell'eseguire la manovra di sorpasso، کہندا اوورٹیک کردیاں ہویاں، non bisogna accelerare، race نہیں دینی، falso۔ 21 نمبر جی، بیٹری دا نشان ہو گیا، چلدی ہوئی گڈی دا ایہہ نشان آن نہیں ہونا چاہیدا۔ اک تے ایہدا سپیا ہوندا اے rosso colour دا، جدوں ایہہ آن ہووے تے چلدی ہوئی گڈی دا آن نہیں ہونا چاہیدا۔ اگر آن ہو گیا تے ایہدا کی مطلب اے؟ وی گڈی دا جیہڑا جنریٹر اے اوہ بیٹری نوں چارج یا بالکل کر ہی نہیں رہیا تے یا جس طرح ہونی چاہیدی سی اس طرح نہیں ہو رہی، ٹھیک اے۔ Una spia di colore rosso، کہندا اے سپیا لال colour the, contrassegnata dal simbolo di figura، تے نشاندہی کردا اے۔ Se accesa durante la marcia، وی اگر چلدیاں ہویاں آن ہو گیا، indica، دس رہیا اے che il generatore di corrente non carica la batteria، جیہڑا ایہہ جنریٹر اے، کہندا اوہ carica batteria نہیں کر رہیا، مطلب بیٹری نوں چارج نہیں کر رہیا، vero۔ 22 number, è opportuno per il conducente، کہندا ڈرائیور واسطے صلاح وے، che accusa segni di stanchezza، جیہڑا تھکاوٹ محسوس کر رہیا اے، raggiungere la più vicina piazzola di sosta، جیہڑا کوئی نزدیک piazzola di sosta اے، اوتھے پہنچے، e riposare، تے آرام کرے، vero۔ اچھا جی، ایہہ سوال پچھلے سکیدے وچ وی آیا سی۔ باقی ایہدے وچ جی piazzola di sosta sempre falso تے دو vero ہوندے نیں، جیہدے وچوں اک vero ایہہ riposare نال آ جاندا اے، ٹھیک اے۔ 23 نمبر، quando il veicolo percorre una curva، جدوں گڈی اک موڑ تے چل رہی اے، è assoggettato ad una forza، کہندے اک طاقت ہوندی اے یا اک طاقت اے، che tende a spostarlo verso interno، جیہڑی اوہنوں اندر دی طرف شفٹ کرنا چاہندی اے گڈی نوں، falso۔ جدوں موڑ مڑدے او، غور کریا، گڈی باہر نوں نکلدی اے، اندر نوں تے نہیں ہوندی، ٹھیک اے۔ ایہہ کہہ رہیا interno، اندر نہیں، ایہہ esterno ہونا چاہیدا، مطلب باہر نوں، fuori نوں، ٹھیک اے۔ 26 نمبر جی، diritto di precedenza ختم ہو گیا۔ Il segnale raffigurato indica، نشان دکھایا گیا، دس رہیا اے che dopo di esso، وی ایس توں بعد، si dovrà di norma dare la precedenza a destra، کہندا نارملی سجے نوں پہل دینی جے، vero جی، ہو سکدی اے ایہہ وی چیز۔ 25 نمبر جی، اچھا جی، ایہہ نشان ہن آؤندے نیں پئے تے آسان ہی نیں بالکل۔ ایہہ صرف ایہدا مطلب اے کہ اگر تسی سجے مڑدے ہو، اگے گڈی دے نکلن نوں رستہ کوئی نہیں اور کچھ وی نہیں۔ نہ مڑنے توں منع کردا ہے، نہ you turn توں منع کردا ہے، صرف ایہہ گڈی دا اگے نکلن نوں رستہ کوئی نہیں اگر تسی سجی سائیڈ ول مڑدے ہو۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا، vieta la manovra di inversione di marcia، کہندا you turn کرنے توں منع کردا ہے، فالسو۔ 26 number, la distanza di sicurezza، حفاظتی فاصلہ، dipende، کہندا ڈیپینڈ کردا ہے، dall'efficienza del freno di stazionamento، کہندا ہینڈ بریک جیہڑی ہے اوہدی ایفیشنسی، اوہدی کارکردگی تے حفاظتی فاصلہ ڈیپینڈ کردا ہے، فالسو۔ 27 نمبر دی تصویر ویکھ لو، سوال میں پڑھ دینا۔ Nell'incrocio rappresentato nella figura، کہندا اس چوک دے وچ جیہڑا تصویر دکھایا گیا، il conducente del veicolo D، جیہڑا ڈی گڈی the driver ہے، non ha l'obbligo، کہندا اوہدے تے لاگو کوئی نہیں ہوندا، di dare la precedenza al veicolo A، اے گڈی نوں حق دینا۔ اچھا جی، انہاں ویرو کیتی ہے تصویر، تسی اوہ چیک کر لیا۔ 28 number, risulta maggiormente pericolosa la collisione، کہندا ٹکر زیادہ خطرناک ہووے دی tra veicoli، انہاں گڈیاں دے درمیان، dotati di masse molto diverse tra loro، جتنا انہاں دے درمیان وزن دا فرق ہے، کہندا اتنی ٹکر زیادہ خطرناک ہووے دی۔ ویرو جی، اگر اللہ نہ کرے اک سائیڈ تے ٹرک ہے، اک سائیڈ تے موٹر سائیکل ہے، یا چھوٹی گڈی کر لو، تے ایہہ ٹکر زیادہ خطرناک ہوندی ہے۔ 29 نمبر، il fenomeno dell'acquaplaning، کہندا جیہڑی ایکوا پلیننگ ہے، aumenta nelle carreggiate، انہاں کریجاتے وچ زیادہ ہووے دی، a forte pendenza laterale، جتھے سائیڈاں تے زیادہ ڈھلان ہے۔ فالسو جی، اگر سائیڈاں تے ڈھلان ہے تے ایکوا پلیننگ ہون ہی لگی، کیونکہ ایکوا پلیننگ کتھے ہوندی ہے؟ جتھے پانی سڑک دے اُتے کھلوندا ہے، تے اگر ڈھلان ہے تے پانی کھلون ہی لگا، ایکوا پلیننگ ہون ہی لگی۔ 30 نمبر، per salvaguardare ambiente، کہندا ماحول نوں بچانے دے لئی، dall'inquinamento atmosferico، pollution آلودگی توں، bisogna premere più volte، کہندا زیادہ دفعہ دباؤ، il pedale dell'acceleratore، race والا pedal, quando il veicolo è freddo، جدوں گڈی ٹھنڈی ہووے، فالسو۔ باقی جی پیدالے آیا، sempre فالسو تے دو ویرو۔ تے لو جی، اج دی ویڈیو تے ختم ہوندی ہے۔ انشاءاللہ ملنے نیکسٹ ویڈیو تے۔ اوکے جی، اللہ حافظ۔